بندیاں نہ بھی داد اپا لاؤن واسطے نہیں، انہاں دا اٹھنا، انہاں دا جاگنا، انہاں دا سونا، انہاں دا پڑھنا، انہاں دا نہ پڑھنا، انہاں دا گھر رانا، انہاں دا گھر نہ رانا، انہاں دی زندگی دا ایک ایک لمحہ رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم۔ اللہ اپنے پیارے بندیاں دیا آپ صفتہ بیان کرنا پیا۔ مریدن تقریراں کرن دی لوڑ ہون تا پیر مریداں دے سر تے بڑھ دیں ہے کہ نہیں؟ تھوڑے علاقے چ بھی آئے مرض ہے نا، مریداں پیران نہ می پرند، مریداں می پرند، پیر نہیں اڑ دے مرید انہاں نو اڑیں دے، ناراض تا نہ ہون دے پہ میں ویکھیو انہیں وجہ مرید بھی تے وجہ پیر بھی بالکل ویکھیو، اور او سچے لوگ بھی ویکھے جتنا اللہ انہاں تے کرم کر، جتنا اللہ انہاں تے فضل کر، جتنا اللہ انہاں اپنی رحمت دے حالے وچ لے آؤں گا، جتنا اللہ انہاں اپنا قرب عطا کردہ، جتنا اپنے معرفت دا نور عطا کردہ جاندہ، او اتنا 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 لک دے جاندے تے چپ ہوندے جاندے۔ اصلی سودا ونیون تے دل بندے دا انجے گل ہے یا نہیں؟ پانڈا بھری ہوئے پہ ہوئے نا ٹوٹی تلے رکھیے تے آواز نہیں ہوندی، جس وقت تک او بالٹی خالی ہوندی پانی دی آواز سمجھ آ رہی ہے گا؟ اینا گلن سمجھو، اینا حقیقتہ آلے پاسے خیال کرو، ہر چمٹے تے لٹ آلے پچھے نہ بجو، ڈٹ کے بھو گل کہ سب تو سونی مخلوق کیڑی ہے؟ انسان ہے۔ یہ ہوندی پہ جائی نا، فرمایا او جمعے آلے داڑے فرسٹ ٹائم پہلے وقت ٹائم اللہ کریم جنت دے اندر نور دی انیری کھلے سی، یا رسول اللہ اس دی کے حکمت ہے، فرمایا آ جیڑا جمعے آلے دھیاڑے نون دے او حضور دی سنت اللہ اتھے بھی او گل سیال شریف ٹر گئی آئی ہے، آ گئی ہے ہون یاد اتھو ہی گئی آئی نا، میں نے بھی یاد آ گئی، او خواجہ معظم الدین اتھے ڈیوٹی کر دے تے جیڑا بھی بندہ بارو آوے آ بالخصوص کوئی وڈا عالم انہوں پہلے خواجہ معظم الدین نال ملیں دیا کہ تسی اپنا انہاں دے نال گل بات کر لو، پھر اگاں اے پیر سیاز دی خدمت بھی جیڑا بھی مسئلہ ہو پیش کر سکتا۔ ہندوستان دا ایک شہر ٹکوچ، اتھو دے ایک عالم محمد امین انہاں دا نام، ٹکوچی محمد امین ٹکوچی، جیڑے پرانے بندے سیال شریف نال پیار کرنے والے ہیں او کدی کدی قبرستان بھی گئے کرن دربار شریف حاضری دے کے، اتھے ایڈے ایڈے ولایت دے سان ستے پین تھوان اندازہ ہی کوئی نہیں، سبحان اللہ۔ انچ محمد امین ٹکوچی بھی ہے، ہان آل حدیث، سمجھ آ گئی؟ سر منبر وہ خوابوں کے محل تعمیر کرتے ہیں، علاج غم نہیں کرتے فقط تقریرہ ہون تے پھر دل نکے ہون دیں، پھر عدم برداشت دا ماحول ہوندہ، کسی نے بندہ نیڑے لاؤن واسطے تیار نہیں ہوندہ تے علاج غم دی کنجی آ جائے تے پھر اے مزاج بن جاندہ۔ میرے آقا نے فرمایا الخلق کلہم عیال اللہ، سونے رب دی ساری مخلوق رب دا کنبا، تے جیڑا رب نال پیار کردہ پھر او دے کنبے واسطے بھی وڈا دل رکھدہ۔ سمجھ آؤں دی پہی ہے تریا رواں شیخ ابو الحسن خرقانی جنہاں دگے بھی نہ آیا، ایران وچ مسارے بستان تو 17 کلومیٹر دور میں حاضری دیتی، اتھے پتھر لگ گویا، اس تے لکھے ہویا انہاں دا فرمان کہ میری قبر تے جیڑا بھی آوے نا روٹی اس نو ہار ہار کھواؤنی، مذہب تے مسلک کوئی نہیں پوچھو۔ الخلق کلہم عیال اللہ، ساری مخلوق اللہ دا، میدے تے پیٹ دا تا مذہب مسلک کوئی نہیں نا،
کہ فلانے بھوک نہیں لگدی تے فلانے لگدی. اے لوگ اس لیول تے ہوندے. تو او امین ٹکوچی صاحب نو خواجہ معظم الدین دے حجرے وچ ٹکایا گیا. بھئی رات تساں ایتھے رہونی اپنی گل بات کرے آئے, کدی فقہ دی گل کرے آئے, کدی حدیث دی گل کرے آئے, کدی اصول حدیث دی گل کرے آئے, کدی صرف دی گل کرے آئے, کدی نحو دی گل کرے آئے, کدی فلسفے دی گل کرے آئے, کدی منطق دی گل کرے آئے, کدی معنی دی گل کرے آئے, کدی بیان دی گل کرے آئے, کدی بدیع دی گل کرے آئے, کدی تلخیص المفتاح دی گل کرے آئے, کدی نور الانوار دی گل کرے آئے. یہ او علمی گلنا ساری رات اپنے لگے روے آئے. او ہن چونکہ آل حدیث آن انہاں فوکس کی تویا کہ آل حدیث مسلک دے جڑے کام نو اوہی حرف آخر نو. رولا اتھے ہی پوندا نا کہ ایک بندہ سٹیک ہو جائے, اڑ جائے, بھائی اے آخری گل ہے, انجے گل ہے نا. انہاں چ آ گیا رفع یدین بھی, نماز وچ ہاتھ چھڑنے, رکوع چ وین لگیاں, سجدے چ وین لگیاں وغیرہ وغیرہ. رفع یدین اس تے جس وقت بابا جی خواجہ معظم الدین رحمہ اللہ اور امین ٹکوچی صاحب دی گفتگو ہوئی, خواجہ معظم الدین رحمت اللہ تعالی علیہ نے آکھیا ایک تا ہے نا حدیثاں دے حوالے نال ثابت کرنا او افضل ہے یا آئے افضل ہے, او الگ موضوع ہے. اس پاسے بعد وچ وساں تسی میری ایک گل سن. سمجھ آؤں دی پئی؟ امین ٹکوچی صاحب آکے دسو تسی کیا آکھنا چاہندے ہو؟ خواجہ معظم الدین چونکہ رسول پاک دے عشق تے محبت وچ فناہان, انہاں فرمایا میں تا اے سمجھیا حضور رفع یدین کیتا نا بھئی شروع زندگی آپ نے کیتا, او بھی کیتا پھر چھڑیا بھی ہے, دونوں حدیثاں موجود نو. بابا جی معظم الدین فرماندن میں تا جناب اے سمجھیا کہ سونا خدا اپنے سونے مصطفیٰ دی ہر ادا محفوظ رکھنا چاہتا. امام شافعی نے آکھیا تسی کرو, امام مالک نے آکھیا تسی کرو, امام احمد ابن حنبل نے آکھیا تسی کرو, اور غیر مجلد یا غیر مقلد آل حدیث انہاں نے آکھیا تسی کرو. اصل اللہ انہاں کو لو اے کم کرا کے اپنے سونے مصطفیٰ دی ادا. تو جنت وچ بھی ہو نونے والی ادا, صاف ستھرا ہونے والی ادا رب نے برقرار رکھی. مکہوں میں گل بالکل یہ حضور دی تعریف نہیں ہوندی پئی. یا اللہ یا رسول اللہ او انیری نور دی انیری کیوں گھلنی؟ فرمایا جڑا ایتھے نوندے ہو تے صاف ستھرا ہوندے ہو, اس نور دی انیری نال تھوڑے جسماں دے اندر نور جذب ہو سی. جس وقت نور جذب ہو سی جسم چمکن لگ پوسن, چمکن لگ پوسن, چمکن لگ پوسن. توجہ کرو, انسان سب تو سونی مخلوق ہے. حضور فرمایا جنت دیاں حوراں میرے جنتیاں جنتی امتیاں دیاں پڈلیاں وچ آ کے اپنا نوک پلک درست کر سن. یہ میں شیشے دے سامنے کھلو کے اپنی کمی بیشی دور کرنی ہوندی, او جنتی مومنہ دے پنڈلیاں نو اتنی چمک ہو سی کہ او حوراں جڑیاں بنائیاں ہی نور چو گئی. لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ. ہن سمجھ آ گئی. پھر اگلی مور لائی وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ, کہ ساری مخلوق چو عزت تے مقام تے مرتبے تے شان تے ویلیو دا تاج انسانوں عطا فرمایا. ہن انہاں انساناں چو پھر رب کریم نے مختلف کیٹاگریاں, اصحاب الیمین, اصحاب الشمال, ہے نا قرآن ہی ہے سارا. جنہاں نور ہدایت ملیا او سجے پاسے آلے ہو گئے, جنہاں نور ہدایت تو محروم رہے وہ کھبے پاسے آلے ہو گئے. سمجھ آ رہی گا؟ لیکن رب انہوں نے موجود رکھیا. 8-10 دیگاں بنیاں ہون شادی دے موقع تے یا میلاد شریف دے موقع تے, خدا نہ خواستہ کوئی ایک دیگ خراب ہو جاوے تو پراں کر چھڑ دے. انجے گل ہے نا, تے بالا کم غلط ہوئے تو روڑ بھی چھڑ دے. لیکن اللہ دا اے مزاج نہیں. اصحاب الیمین, اصحاب الشمال, اس دی رحمت اس دے کرم دا لیول انسان نہیں سمجھ سکدا.
میں دو آیتاں عرض کرنی ہیں، اس تے لمبا نہیں چل سکنا، صرف اشارے واسطے اور دلیل واسطے۔ میرا اللہ فرماندہ کاتب ربکم علی نفسہ الرحمہ، اللہ نے فرض کر دیتا، فرض کر دیتا، فرض کر دیتا کس تے؟ اپنے آپ تے، کہ کرنا؟ رحمت کرنا۔ حد نہیں مک گئی، فرمایا رحمت کرنا میں تے فرض ہے، اور اس فرض نو اتنی وسعت دیتی اور وہ کرم اتنا عام کیتا، یا ایہا الانسان ما غرک بربک الکریم، سجے پاسے آلیوں تے کھبے پاسے آلیوں میں دعا نہ دا پیو، میں تو دور دور کیوں ران دیو؟ میں تو تھوان پالنے والا بھی ہاں، میں تو اتھے کرم کمونے والا بھی ہاں، میں تو دور کیوں ران دیو؟ اس واسطے بھاج کے جیڑا آکھے نہ لگدا پیا ہوئے، سمجھ آؤندی پئی؟ طبیعت تے بوجھ بڑے ہوئے انہوں بھج کے پرا نہیں سٹڑا ہوندہ، کوئی ایک حد ہوندی جتھے آ کے مجبوریاں بن جاندی، ورنہ اللہ دی صفت اے وے۔ سمجھ آ ہن او ایک گروپ او ہو گیا، ایک گروپ او ہو گیا، او جڑے سجے ہاتھ آلن انہاں چو آدم بھی، انہاں چو نوح بھی، انہاں چو شیس بھی، انہاں چو دانیال بھی، انہاں چو ذوالکفل بھی، انہاں چو ہود بھی، انہاں چو لوط بھی، انہاں چو شعیب بھی، انہاں چو یوسف بھی، انہاں چو یعقوب بھی، انہاں چو اسحاق بھی، انہاں چو اسماعیل بھی، انہاں چو عیسیٰ بھی، انہاں چو موسیٰ بھی، انہاں چو ابراہیم خلیل اللہ بھی، اور انہاں چو محمد الرسول اللہ بھی۔ ہون سمجھ آؤندی پئی ہے؟ بس پہلا آدم ہے، پہلا کون ہے؟ آدم۔ آخری ویلہ آیا، اپنے بیٹے حضرت شیس جڑے انہاں دے جانشین بنے۔ اے فرض واجب کوئی نہیں بھئی پتر ہی مشن نو اگا لے کے ٹرے، سمجھ آؤندی پئی ہے؟ اے زیادہ مار پئی ہندوستان، بنگلہ دیش تے پاکستان وچ۔ اس وقت ایکو ملک آنا ہندوستان آکھو، یا انہوں تھوڑا جا اور اگر کھولنا ہے تے بر صغیر آکھو، کچھ اور کئی ملک بھی شامل ہو ویسا۔ اے مار اتھے آکے پئی، اور اے مار پئی کے میں بادشاہ دا رنگ روپ ویک کے بر صغیر دے جڑے بادشاہ انہاں دی ایک کوشش ہوندی آئی کہ ساڈا پتر بادشاہ بڑھے۔ جاگ دے پائے ہو؟ ناراض نہیں ہونا کسی بھی، کیونکہ اصل تے مڑو میرے خلاف گل ویندی پئی نا، لیکن میں بیان کردہ پہ سمجھ آؤندی پئی؟ جی میں ایڈا حوصلہ کر لیا تو سنن لگا بھی حوصلہ کرنا چاہیے دا بادشاہ دا پتر بادشاہ نہ، سچے لوگاں نے، پکے لوگاں نے، سچے صوفیاں نے ہر زمانے دے اندر اولادی نو اپنا نائب تے اپنا جانشین بڑھاؤن تے محنت نہیں کیتی، انہاں دسترخوان کھول چھڑیا، اس تے اللہ دا نور سجا چھڑیا، اولادین بھی آکھیا، رشتہ دارن بھی آکھیا، برادرین بھی آکھیا، علاقے آلین بھی آکھیا، دوجے ملک آلین بھی آکھیا، جیڑا وس لگدا ہے نور چالو۔ خواجہ معین الدین اجمیری عثمان ہرونی دے پتر کوئی نہیں، قطب الدین بختیار کاکی خواجہ معین الدین اجمیری دے پتر بابا فرید، بختیار کاکی دا پتر نظام الدین اولیاء بابا فرید دا پتر، چراغ دہلی بابا فرید دا پتر۔ جاگ دے پہ ہو داتا حضور او فرماندن میں تا انجی شادی دی معاملہ جا رفڑا چریا، خود فرماندن کشف المعجوب بچ۔ اخیر پھر میں فیصلہ کیتا بھئی اس تو انجی چنگیاں،
یہ آپ نے لکھی. آپ نے اپنا نور نسبت جس نو عطا کیتا او لاہوریا تے داتا علی حجویری افغانیاں او سیدان تے اے کسی ہندو دا پترا شیخ ہندی لیکن اپنا نسبت دا نور انہاں نے عطا فرمایا. جیڑے لوگ ایصال ثواب کر دن او داتا حضور دا نام لازمی لیا کرن تے او دے نال شیخ ہندی دا نام لیا کرن داتا صاحب دی روح کو نویکلی خوشی ہوندی. جاگ دے پائے کچھ گلاں تھوڑیاں جیاں وکھریاں ہوندیاں تھوڑی طبیعتاں تو لیکن انہاں دا فائدہ کدی نہ کدی تسی لیس. داتا صاحب فرماندے نے ایک ولایت ہوندی تے ایک ولایت ہوندی. ایک ولایت ہوندی تے ایک ولایت ہوندی. اے نکھیڑا کر لو کم دسے کدی بڑے بڑے پھڑیاں چو بچ جاسو. داتا صاحب فرماندے نے 1000 سال پہلے دا اللہ دا دوست ولی ایک ولایت ایک ولایت فرمایا جیڑا بزرگ دنیا تو ٹر جائے او جیڑے مرید چھڑ کے جاوے جیڑا کوئی لنگر چھڑ کے جاوے جیڑی کوئی پراپرٹی تے جائیداد چھڑ کے جاوے او دا نا ہوندا ولایت. تے جیڑا ولی اس دنیا تو جان تو پہلے اپنی نور کسی دے سینے چ منتقل کر کے جاوے وہ ولایت ہے. آیت والے ہوندے ولایت والے نہیں ہوندے. سمجھ آندی پئی یا نہیں آندی پئی؟ اور او کیڑا خوش نصیب ہے جیڑا ولایت والا بھی ہووے تے ولایت والا بھی ہووے. جاگ دے پئے ہو پھر بڑا خوش نصیب نہیں ہو جس کو دو شیاں آویں لیکن ہوندیاں دو شیاں ایک ہی جاتے گھٹ میں. توجہ جناب آدم سمجھ آؤں دی پئی آخری ٹائم تے شیس بڑا خوش نصیب ہے. پتر بھی ہے تے ولایت والا بھی ہے تے ولایت والا بھی ہے. آدم علیہ السلام دیاں ساریاں امانتاں دا امین ہے. جتھے دریا چو پانی نکلے نا پھر واپس ٹر جائے اتھے بور کریے تے پانی جلدی نکل آؤں گا. ایک گل ہے یا کوئی نہ کیونکہ تری ہوندی نا تے جتھے سال سال تک پانی نہ آیا ہوئے اتھے پھر اکھیائی ہوندی. تے ولی دا پتر اگر اس راہ تے ٹرے ولی دا پتر اگر اپنے بزرگاں دی راہ نو اختیار کرے انہاں دے سبق انہاں دی تربیت انہاں دی تعلیم انہاں دے مجاہدے انہاں دے ذکر اذکار نو قبول کرے تو اللہ دوسرے لوگاں دی نسبت اس تے کرم جلدی کر دے کیونکہ طریقہ اگے موجود ہے نا. سمجھ آؤندی پئی یا نہیں؟ لیکن مصیبت ہے کہ سب تو زیادہ کھچکدے بھی یہی ہے. وہ میں ایک باری صاحب نو انہوں نے ایک جملہ بولیا میں تو انجے بول چھڑیا انہاں آج تک یاد رکھی ہویا تے آدھن میں نے بڑا ادھر لطف ہوندہ او پھر میں نے سننا پھر میں نے لطف ہوندہ میں ویسے انجے بول چھڑیا. میں انہوں نے گزارش کی تھی کہ جڑے وڈکے آن انہاں تا شیطان نو نت پائی رکھی پچھلے ان معذرت کر دے اس نو بھئی وڈکے آن جو کچھ کیتا اسی سوری آدھ. ایک گل ہے یا نہیں؟ تے حضرت شیس سبحان اللہ آدم دا جانشین او دا بلڈ بھی ہے اس دا خون بھی ہے اس دے نور دا امانتی بھی ہے. تے جس وقت